رب دے ولے دا مارو نارا او یا علی دا مارو نارا او یا علی دا یا علی دا حق دے ولی دا مرشد حق مرشد کہندا مرشد کہندا مرشد لال سونا سگ ہے جیڑا علی دی گلی ہو مارو نارا یا علی دا یا علی دا حق دے ولی دا تیرے میرا مولا علی کی فرماندے نے مولا فرماندے نے جان دے دینے پر حق گل تو پیچھے نہیں ہونا فرماندے نے حق نو منڑا سچ نو منڑا پاک پنج تن دے منکر نہ بڑھنا حق نو منڑا سچ نو منڑا حق نو منڑا سچ نو منڑا پاک پنج تن دے منکر نہ بڑھنا کیوں کسی بھی ایتھے بینی رہنا دنیا میں لاہے چلو چلیدہ کسی بھی ایتھے اے ہوتا جے تاڑے واسے انما کہ مولا ساڑا شر خدائے مشکلات چو لگ جانا مشکلات چو لگ جانا اچھا آپ بار بار دیکھ رہے ہیں تھوڑی سی ڈسٹربنس ہوتی ہے خود ہی بچوں توڑا رزق توڑے کو پہنچ جائے گا اتھی بیٹھنا ہلنا نہیں تسی ذرا وڈے وڈے کیا دے مرزا صاحب ادھر آئے نا میرے پاس مرزا نواز صاحب بیٹا شرارت نہیں کر میں دوبارہ پڑھوں گا اے ہوتا جے اے ہوتا جے نما جو مولا کو شیر خدا ماندال اٹھائے گا کہ مولا ساڑا شیر خدا ہے کہ مولا ساڑا شیر خدا ہے نہیں نوری صاحب میں گھڑا مشکلات چوں لنگ جانا مشکلات چوں لنگ جانا مار نارا شیر جلیلہ مشکلات چوں لنگ جانا مار نارا شیر جلیلہ چنگا لگتا ہے علی والا سونا لگتا ہے علی والا کسا بھی میدان بچو کسا بھی میدان بچو آجا سن لے نہیں بھجدا علی والا نہیں بھجدا علی والا علی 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 نہیں بھجدا علی والا نہیں بھجدا علی والا اچھا آج 10 محرم ہے کربلا کا میدان ہے وچ کربل دے سبحان اللہ تو توڑی سبحان اللہ تو سبحان اللہ اچھی سبحان اللہ وچ کربل دے پاک حسین نے اجدی جرد بکھائی یزید دے موتے مار کے جتی لٹلی کل خدائی پھر کھلا بار کے مولا دسیا کی ہج گجدہ علی والا ہج گجدہ علی والا چنگا لگدہ علی والا سونا لگدہ علی والا علی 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 چنگا لگدہ علی والا چنگا لگدہ علی والا اور بڑا پیارا شعر جس ویلے بودلا سائنو کافرہ ہانڈیاں دے وچ پایا بودلا کتھے میں جس ویلے بودلا سائنو کافرہ ہانڈیاں دے وچ پایا دیور بدلے لال سائی دے جوش شباز نو آیا
یہ شعر میں نے بابا جی کو دیکھے جوش شہباز نو آیا کیا فرماتے ہیں بودلا کتھے تم ہن آجا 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 تینو سجدہ علی والا تینو سجدہ علی والا علی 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 تینو سجدہ علی والا تینو سجدہ علی والا کربلا کا میدان ہے امام فرماتے ہیں گلفراز بھائی پیر جی امام فرماتے ہیں مجھے دیکھو میں کون ہوں اب میں امام کا تعارف پیش کر رہا ہوں آپ کی محبت ہے اللہ آپ کو سلامت رکھے آپ چپ بھی بیٹھے تو آپ کمال ہے لیکن اگر آپ بولیں گے تو پھر با کمال ہوں گے سنیے ہاں میں ہاں سید کربل والا نانا کملی والا پاک بطول اماں میری او لوگوں میں ہاں کرما والا میں ہاں کرما والا کیوں ناند موج دے چڑھ کے او دسیا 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 کی اج پھبدا علی والا اج پھبدا علی والا کہ قدر اولاد دی ماں پیو جانے کی جانے لوگ بیگانہ قدر حسین دی فاطمہ جانے یا جانے حسین دا نام گھنے ایک دن زندگی دی ایک گھٹی رک جاڑی دنیا آخر مک جاڑی بولو دنیا آخر مک جاڑی آخر کی رہے بس ریڑا نام نشان ریڑا نام نشان علی دے بچیاں دا ٹوکر ہے سلطان علی دے بچیاں دا ٹوکر ہے سلطان علی دے بچیاں دا زلف نبی نال کھیڈن والے شہزادے لاڈا نال نبی نے پالے شہزادے لاڈا نال نبی نے پالے شہزادے اجمل بھائی لاڈا دے نال زہرا کے ناز پالے پھولوں پہ سونے والے کربل کی خاک نے وہ ہیرے رلا دیے ہیں زلف نبی نل کھیڈن والے شہزادے آپ کو یار سبحان اللہ زلف نبی نل کھیڈن والے شہزادے لاڈا نال نبی نے پالے شہزادے بولا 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 لاڈا نال نبی نے پالے شہزادے کدی توڑیا نہیں مان علی دے پچڑا دا نوکر ہے سلطان علی دے بچیاں دا نوکر ہے سلطان علی دے بچیاں دا اور جی میں پیزا نوکر بن گئی اس گھر دی اس گھر دی او دی جتی رہی حکومت بھائی کر دی او دی جتے رہی حکومت بھائی کر دی حشام بھائی ہیں نوکر بھی سلطان نوکر بھی سلطان
अली दे बच्चियां दा ओ जग दे एहसान अली दे बच्चियां दा। आज आपको हर रंग सुनाए, आप वो रंग सुना रहे हैं। उन्होंने कहा कि शजरे का एक शेर पढ़ दे। अच्छा जी, खसूसी फरमाइशन की। जी इंशाल्लाह जी, अजमल भाई का हुक्म है। एक बार सुभान अल्लाह, फिर के सुभान अल्लाह। हाँ हाँ